کھرولیاں والے ہو پتہ چلیا کہ پاویں بنی اسرائیل دا ہی ولی ہوئے پچھے دعاواں ماں دیا او بولے جنہوں اپنی امی نال پیار ہے تھوڑا ہور اچھا بولو سبحان اللہ میری ملت نوجوانوں ماں دی دعا دے بغیر کو ولی بن سکدا نہیں پاویں پچھلی امتہ دا ہوئے تے پاویں اس امت دا ہوئے گل سناواں بھائی سب تو بڑا ولی جڑا صحابیت تو بعد جدہ مقام ہے تے خیر التابعین تے سید التابعین حضرت خواجہ او ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ دا مقام ہے نا گل سناواں جو انہاں دی بھی آکھو سبحان اللہ او جڑا ماں دی خدمت کرے کون ہے دے بعد ہجرت کر کے مدینہ طیبہ آئے تھے آپ نے مدینے والوں باہر نکل کے نا سر ویلے تھے اپنے سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس لینے ایک دن حضرت عمر فاروق نے عرض کی تھی یا رسول اللہ ادھر کیے میرے نبی نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دا شہر چی محمد دا دیوانہ وسد ہے اتھے آکے کھلومہ تے منو رحمان دی خوشبو آن دیئے یہ اپنی توڑی سیال کوٹی پنجابی زبان دا ترجمہ کران تے میرے آقا نے فرمایا میں اتھے آکے کھلومہ تے منو عاشق والو ٹھنڈیاں ہوا ماؤں دی جانے ہونو صحابہ نے خیال آیا کہ وہ کون ہے پتر تے اساں قربان کر چھڑے مکہ چھڑ کے مدینے اسی آگے تان مان دھانا اساں وارے جائے دادا اساں وار دیتیاں تے او کیڑا جڑا کدے مدینے آیا بھی نہیں تے کملی والے تسی مدینے بے کے ادنا پیار کری جا رہے ہو عرض کیتی سونیا کون ہے کون ہے یا رسول اللہ کون لیندے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں ہونے اوتے دن روتے جو گزر دینے اونٹ چار دے یادی سنت ادائے ہو جائے عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے فرمایا صاحب اوتے جسم تے برستی بیماری آگئی انہیں عرض کی تھی یا اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صاحب جدو لوگ روندے نے اور حسد آئے جدو لوگ حسد نے اور روندہ آئے عرض کی تھی سونیا اور نشانی کی ہے فرمایا صاحب دنیا دیاں گلیاں جو نہ جانتا ہی کوئی نہیں آسمان دیاں گلیاں جو فرشتے گلائیوں دیاں کر دینے عرض کی تھی کملی والی آؤ ایڈا یاسی کے مدینے کیوں نہیں آ جاندہ فرماؤ دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتہ پیا کر دائے عرض کی تھی سونے آؤ او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی تھی سونے آؤ او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا جانا اے نہ سمجھے آج نبی نو ساڑا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکری جی بے جاؤ مدینے خبر ہو جاندی ہے کھرولیاں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار چورہ شریف کھرولیاں دی جامعہ مسجد چو بیٹھے کدھرے نوجوانوں آ نہ لگے میرے نبی نو خورے میرا پتہ ہے کہ نہیں میرے نبی نے مدینے بیٹھے یمن والے عاشق دیاں ساریاں نشانیاں دس کے دسیا عاشق کدھرے بھی بیٹھا ہوئے مدینے خبر ہو جاندے مدینے خبر میری ملت نوجوانوں کھرولیاں دے رہن والے ہو قرب و جبار تو آمن والے ہو بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے کونین دے والی نے ویسے کرنی دی ہر خبر دیتی ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی شام نو یمن اپنے اونٹ چار کے گھر آن دینا تے آکے روز اپنی ماں دے قدم دبا کے کہندنے اماں اجازت ہوئے تے مدینہ نبی ویکھاں ہن میری گل تے توجہ کرے ہو اماں جی اجازت ہوئے تے مدینہ نبی ویکھاں آج دے نوجوان نے بازار جانا ہوئے تے ماں تو پوچھ کے نہیں جاندہ انہیں ویکھن نبی جانا پوچھ دا ماں کو لوں آج تے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے ابو پوچھے نا کتھوں آئے ہیں
اج دے پتر انج گھوری پا کے باپ وال ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. پر او دی عظمت ویکھ جنے ویکھن نبی جانا ہے تے پوچھدا ماں کولوں ہے. ماں کولوں پوچھدے. اے میرے تے تواڈے سیالکوٹ دے اندر ایک بہت بڑے خطیب تاریخ جو گزرے نے. انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. ڈاکٹر صاحب وہ اپنی تقریراں فرماندے ہوندے سن جدوں میں جلسیاں تے تقریر کرے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے. خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، جامع المنقول والمعقول حضرت علامہ مولانا مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ. لوگ اتنا لمبا میرا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی. پر جدو ادھی رات میں جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر ستے ہوندے نے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی. اے تسی جلسہ سنن آئے ہو نا، رات تقریباً 12:30 ہو گئے، 1-1:30 بجے تسی گھر جاؤ گے، جا کے دروازہ کھڑکاؤ گے نا تے ویکھو ماں جاگ دی ہوگی. میں 24 سال ہو گئے خطابت کر دیا. ان 24 سالہ دے اندر میں ہند سے دنیا ساری پھر کے ویکھ لئی، یورپ، انگلینڈ، یوکے، ساری میں دنیا پھر کے ویکھ لئی. میں روزانہ جدو گھر واپس آنا نا تقریر کر کے تو سفر دی نوعیت نہ کدے رات 12 بجے ہوندے نے، کدے صبح 10 بجے ہوندے نے، کدے رات 2:30 بجے ہوندے نے. میں سردیاں دی رات سی تے ایک سفر تو واپس آیا کو رات تقریباً 2:30 بجے دا ٹائم سی، دھند بڑی شدید. میرے محلے دے اندر ایک میرا کلاس فیلو منظور نام دا لڑکا تے او دی والدہ گلی وچ اپنے دروازے چ رات 2:30 بجے بیٹھی، سردیاں دی رات. میں رک گیا تے میں پوچھا چاچی جی اے رات خیریت نال گلی چ بیٹھے ہو؟ اس ساتھی جی مائی میرے محلے دی میں نے کہنے لگی حافظ جی 2:30 بج گئے نے تے منظور اجے کام تو نہیں آیا. سارے گھر والے ستے نے تے ماں گلی چ بیٹھی. منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا سی، انہوں گھر دسنا یاد نہیں رہا، پر ماں دروازے چ بیٹھی. جڑیاں ماما نے جھڑکا مار لیندی ہونا، تو انہوں نہیں پتا تسی رات گھر لیٹ ہو جاؤ تو تواڈی ماں تے کی بیت جاندی ہے. مولانا یوسف سیالکوٹی فرما دے سر میں ادھی رات ویلے جدو گھر جانا تے پتر سوتے ہوندے تے ماں جاگ دی ہوندی. میں جد آ کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے وے جوس با آ گئے ہیں. نہیں سمجھے، گھر ویچ ماں کہہ دی ہے جوس با آ گئے. باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، مفتی صاحب کہندے نے، لوگ بڑے بڑے القابات دیندے نے. پر گھر چ ماں ان پڑھ بھی ہے، پینڈو بھی ہے، سادی بھی ہے. انہوں تو لفظ نہ یوسف کہنا نہیں آندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا، پر پیار نہ کہہ دی ہے جوس با آگے ہیں. فرما دے سن خبر کھڑے پیار نہ جوس با کہہ دی ہے کلیجے ہی ٹھنڈ پا دے دی ہے. تینو چیمہ، چٹھا، راجپوت، رانا صاحب، جٹ صاحب، بٹ صاحب، ملک صاحب، چودھری صاحب، لدڑ صاحب، ورک صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون گے. پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا، اے ماں ٹوٹ گئی نا تے رات نو سرانے چ سر دے کے رو رو کے آکھیں گا کوئی اونج بلاوے جو میں میری امی بلاندی سی. مولانا یوسف دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چ پہ روندے سن. کسے گلے لا کے آکھیا مولوی جی چلو چلی دا میلہ ماں ٹوٹ گئی چپ کر جو. تے رو کے فرما دے ماں تے جانا سی رونا تے اس گلواں ہن جوس با کون آکھیا کرے گا، کون جوس با آکھے گا، کون کلے چے ٹھنڈ پاوے گا. تینو سارا زمانہ بھی پیار کرے پر جڑا پیار تینو ماں تے ابو کر دینا تینو سارا زمانہ نہ دے سکے گا. میری ملت دے نوجوانوں خواجہ ویسے کرنی ملن نبی نو جانا پر پوچھ دا ماں کھلوئی امی اجازت ہوئے تے نبی بے خواہ آئے نا ماں دی قدر. تے ماں بھی روز کہہ دیئے پترہ نہ جاویں میں وڈیری مر گیا مگی میں اکھا تو نبی نہیں ہم انہوں کون سنبھالے گا تو نہ جاویں. ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جاندے گا. نوجوان ایک دن اونٹ جار کے گھر آئے ماں دے قدم چم کے روئی جا رہے. عرض کی دی اماں آج مدینے لگیا کلے جا پھٹ جائے گا.
عرض کی تھی اما اجازت دے دے نبی وے خواہ میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلنا سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کھول بین دینے عرض کی تھی اما اجازت دے دے نبی وے خواہ آکے تینوں بھی دساں گا سارا جگ بناؤنا والے نے اپنا یار کنا کو سونا بنایا ہے اماں نے قدمہ دو پڑھ کے سینہ لا لیا اماں کہنے لگی رونا جاؤ نبی ویکھے آؤ خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑن لگے اماں کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنیا ہے 4 پہر مدینے جاندیاں لگ دینے 4 روندیاں لگ دینے 8 پیروں دا ویلا دینی وے دوڑ دا جاویں دوڑ دا یاویں جے نبی مل پہ دے ویکھے آویں نہ ملے تے اڑکی نہ وے دیار رکھی پیچھے ماں پہ اڑکا کر دیا خواجہ ویسے کرنی مدینہ طیبہ والے دوڑ رہے ادھر مدینے اما عائشہ فرما دیا نے نبی کریم حجرے جو نکل گئے مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلے آؤں میرا ایک دیوانہ آوے گا او آوے انہوں جان نہ دیویں او مینوں ویکھنا رہے نبی انہوں ویکھنا ہے ادھر خواجہ ویسے کرنی مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیروں میں چھالے پہ گئے اونٹ دی کھلدا لباس پھٹ گیا والا میں دھوڑ پہ گئی روندے روندے آگے کے اندر کملی والے آؤ تیرا اویس پہ آئی مدینہ دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں روندے روندے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے رو کے کہنے لگے اماں جی کچھ ہوا دے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما عائشہ فرما دیا بے کتھوں آیا ہے عرض کی تھی اماں جی یمن چو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو باور بھیجے آج میں نبی کریم نو دیکھنے آیا اما عائشہ فرما دیا بے آنا والے آؤ بے نبی پاک دے گھر کوئی نہیں خواجہ ویسے دھڑا مار کے رو گئے عرض کی تھی اللہ کیڑی غلطی آ گئی آج حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا رونا مسجد نبی چ بیٹھ جاؤ تھوڑی دیر اڑیک لے نبی آ جاندے نے عرض کی تھی اماں جی اڑیکاں کی میں اینا ویلا ہی کوئی نہیں پیچھے ماں پہ اڑیکاں کر دی عرض کی تھی اماں جی نبی تے نہیں ملے ذرا پردے سے ہو جاؤ میں جاندی واریو بیڑا ہی بیخ جاواں جتھے میرا مہی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے سے ہو گئی اندر ہی کبھی کھڑیاں والوں ہوئے آیا او دے بالا وچ دوڑے پیراں وچ چھالے آکے نکیاں نکیاں چیزاں چمدائے نالے روندا ہے فرما دیا دی حالت بے کہ میں بھی رون لگ پئی اور روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہنے لگا کملی والی بڑی دور تیرا دیوانہ بس دئی ملنے آیا ساٹر چلے آؤ سونے آؤ میں کچھ نہیں مانگدا یہ کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا یا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار چورہ شریف تاجدار چورہ شریف اللہ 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 اما عائشہ فرما دیا روندہ ہی باہر نکلیا تھوڑی دیر گزری تے حضور حجرے چاہ گئے نبی پاک ہے جو حجرے چوے کے فرماما لگے عائشہ کوئی آیا سی اما عائشہ رو کے عرض کی تھی سونیا کو تیرا اویس آیا سی سرکار دیا کھچتھرو آگے تو رو کے فرمایا واو یون والیا آپ ٹر گئے ہیں تو خوشبوہ محمد دے ویڑے چھڑ گیا باہر آ کے نبی کریم نے فرمایا صحابہ کوئی توڑو میرا اویس ڈھونڈ کے لے آؤ
صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی چو نکل گئے نوجوانوں کھروڑیاں والیوں اجے 8 پیر نہ گزرے تے خواجہ ویسے کرنی گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہنے لگی بھی اویس آگے دکھ نہ بولے ہی نہ گیا اماں کہنے لگی وے نبی وے خیاں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اماں لگ در روندیاں ہی مر جانا ہے اماں کہنے لگی وے رونا کیوں ہے عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے ماں کہہ دیا وے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اماں اڈیکیا نہیں کدھر ماں دبی دبنا ہو جاواں اماں قدمہ تو پڑھ کے سینے لا لیا اماں کہنے لگی رونا یہ تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دے دی ہے تے اویس ماں دی خدمتی کری جاؤ تینوں ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے جاوے اویس پترہ جگ تے رب جدیاں گلاں کر دئی وہ نبی تیریاں گلاں کرے گا سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی آو دوروں درجے لے جاندہ او دو رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ نوجوانوں 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے یاد رکھو اگر تسا کوئی مرتبہ مقام تے عزت لینی ہے نا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم جا زمانے چو سدے تیری کنڈ کوئی نہ لگا سکے گا اپنی ماں تے باپ کو لو دعا لے کے ٹور زمانے چے تیری کنڈ کوئی نہ لگا سکے گا مرتبہ جنہاں نو بھی ملے وہ ماں تے باپ دی دعا نال ملے اے حاجی حج کرن جا رہے نا پرسو انشاءاللہ میری فلائٹ ہے حج کرن واسطے میں انشاءاللہ جا رہے ہیں الحمدللہ نبی پاک دے جوڑے اندر صدقہ سیدی مہربانی اللہ کریم دا خاص فضل حاجی جدو واپس آن گے نا تے اے سیالکوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو جائیو جڑے بھی حاجی صاحب آونا انہوں نے کسے ایک دونوں پوچھو حاجی صاحب لکھ روپے لگا کے گئے سو اتھے گرمی وچ جا کے پہاڑاں تے دوڑاں لگا کے آئیو بڑی محنت نہ حج کر کے آئیو تے اس سرٹیفکیٹ تے اس سند تے وکھاؤ کہ جڑی حاجی صاحب تو انہوں سعودی عرب والے دیتی ہے کہ اے حاجی صاحب حج دی سند دے گھر جاؤ تو اڈا حج قبول ہو گیا تے حاجی صاحب کہنے کہ کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں کوئی سرٹیفکیٹ نہیں حج کر آیا ہورے قبول کہ نہیں ہے تے رب نو پتہ ہے معلوم ہویا کہ کعبے گیا حج کر آویں تیرے کل گارنٹی نہیں کہ قبول کہ نہیں پر مدینہ دے تاجدار نے فرمایا آجا محمد کلو گارنٹی لے لے کعبے گیا حج خبرے قبول نہ ہوئے فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ وے کہ مسکرا دے رب تینو قبول حج تے دو عمریں دا ثواب عطا کرے گا اے او نوجوان بولے جنہوں اپنی امی نال پیارے تے ابو نال پیارے یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے انہی دیر انہوں نیند نہ ہوئے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے میری ملت نوجوانوں سید عالم نے فرمایا جڑا نوجوان صبح اٹھے ابو دا چہرہ ویکھے تے خوشی نالی مسکرا دے وے او نوجوان نہیں جڑا ابو نو ویکھے متھے تیوڑی تے وٹ پا لیندا جنوں لگدا کہ ابو میرا سب تو بڑا دشمن زمانے چ او دی گل نہیں او جڑا چوکاں چ رات نو ہسدا کھیڑدا ہوٹلنگ کردا تکے کباب کھاندا گھر جاوے تے امی بلاوے بولے نہ ابو بلاواں تے متھے تیوڑی تے وٹ پاوے او دی گل نہیں بلکہ حضور نے فرمایا جڑا صبح اٹھے اپنے باپ دا چہرہ ویکھے انہوں اینی خوشی ہوے کہ مسکرا دے تے اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دیندا ہے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے آقا نے فرمایا 2 حج دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے میرے نبی فرمایا 3 حج دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے میرے آقا نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹ ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر
میری ملت دے نوجوانوں اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو. اج نوجوان گڈی لے کے نہ پیچھے لکھ دینے یہ سب میری ماں کی دعا ہے. کوٹھی بنا کے اتنے لکھ دینے یہ سب میری ماں کی دعا ہے. پڑھے لکھے بیٹھے میں نے سچی دسو امی نے دعا کیتی سی تے ابو نے نہیں سی کیتی. ابو نے بھی تے دعا کیتی سی نا کہ یا اللہ میرے پتر نو کار دے, میرے پتر نو کوٹھی دے. تے پھر ماں دا نام کیوں لکھیا, ابو دا کیوں نہیں لکھیا؟ اور پھر لکھیا کرو یہ سب میرے ماں باپ کی دعا ہے, یہ سب میرے والدین کی دعا ہے. باپ دا بھی دل خوش ہو گئے. امی دی بڑی عظمت ہے, امی دی بڑی شان ہے, پر باپ وہ ہوندہ ہے کہ جدی ماں بھی نوکریاں کر دی گئی. کونین دیوانی صلی اللہ علیہ وسلم دے غلاموں کو نوجوان ہے تو اڑے کھرولیاں چا جڑا اس ویلے اٹھ کے میں نے کہا آسی صاحب میری جیب ہے جس سند دے گارنٹی کارڈ ہے کہ میرا رب میرے تے راضی ہے. کوئی ہے ایسا جد کل کو سند ہوئے کہ رب راضی ہے؟ نہیں نا. نبی کریم علیہ السلام نے فرمایا جب تیرا سویرے اٹھ کے دل کرے میں دیکھاں کہ آج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے. امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی احادیث نقل فرمائیاں مونا تو مفہوم عرض کر رہا. میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد. فرمایا جب تیرا دل کرے میں دیکھاں رب راضی ہے کہ ناراض ہے, سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے. جے ابو ناراض ہے, جے ابو ناراض ہے تو سمجھ تیرا خدا ناراض ہے. باپ دی رضا وچ خدا دی رضا تے باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے. اپنے ابو نو راضی رکھو, اپنی ماں گھر چ راضی رکھو. اے جویں راضی رہنا اوویں راضی کر لیا کرو. اے جس گل چ راضی ہون اوہی کر لیا کرو, تینوں رب گھاٹے نہیں پہن دے گا. نوجوانوں آخر تے متانوں باپ دی عظمت دے حوالے نال ایک حدیث میں اکثر سنا دے ماں جے سبحان اللہ کو سارے. اچھا جو سنا دیئے یہ رہن دیئے پھر جڑا سنا لگے دو میں سنا دیئے. ہاں تو اڈا کی جاندہ ہے ٹھیک ہے, زور تے میرے ہی لگنا بھائی. وہ کہندے نے دو میں سنا دے جی. آپ تو سی سبحان اللہ بھی نہیں کہہ رہے تھے, میں نے کہندے دو میں سنا دے جی. سبحان اللہ اچھا بولو, سارے اچھا بولو سبحان اللہ. میرا دل کردہ ہے فرشتے جھک جو کے دیکھن کتھے میلاد دی محفل بھی ہوندی, کتھے سنی سبحان اللہ پہ آخر دے. ایک نوجوان آیا نبی کریم علیہ السلام دی بارگاہ, توجہ دل دے کرنا نہ بات سنے. صاحب میرے وال بیٹا دیکھو تسی موبائل چھوڑ دو, ساری تقریر تسا موبائل تے ہے. نوجوان آیا نبی کریم علیہ السلام دی بارگاہ تے عرض کردہ یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ پیش کرنا ہے, میرا فیصلہ کرو. حضور نے فرمایا بیٹا مقدمہ سناؤ. شکایت کی دی. انہیں عرض کی تھی کہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا. سید عالم نے دیوال بیکھیا کہ میں تے باپ دی عظمت انہوں دسن آیا تے یہ میری بارگاہ باپ دی شکایت کرنا آگے. حضور نے فرمایا جی بیٹا. انہیں عرض کی تھی میں جوان ہو گیا, بی بی بچے والا تے میرے باپ نو منع کرو, میں ہن اپنے باپ دا خرچہ نہیں اٹھا سکتا. ابو نو منع کرو کہ میرے کو خرچہ نہ مانگیا کرے. شکایت ہو گئی, مقدمہ پیش کر دیتا گیا. نبی کریم نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جان دے؟ صحابی اٹھ کے کھلو گے نفس کی تھی یا رسول اللہ مدینہ تو دور انہاں دا گاؤں ہے تے انہاں دے ابا جی اتھے رہندے نے. حضور نے فرمایا بلا کے لے آؤ. اس صحابی نے جا کے دروازہ کھڑکائے تھے کہ وڈیرا جا بابا جڑا لاٹھی ٹیک دا کمر چھکی ہوئی لک پیا کمبے پسینہ پیا وگے. او بابا باہر آئے, پوچھا جی کون؟ آکھیا بابا جی تانوں مدینہ نبی پاک پہ بلا دے. کلیم اللہ سلطانی صاحب کہہ رہے سانا جدہ حاج دا درخواست منظور ہو جائے, عمرے دا ٹکٹ نکل آئے, کدھے پندے تے جذبات ویکھے جے اور روندہ ہے, لوگاں نو گلے لگاندہ ہے, مٹھائیاں بڑھدا دیگاں تقسیم کردہ تے کہندہ لوگوں میں نو حضور نے بلائے. اور یار جدہ 1500 سال بعد عمرے دا ٹکٹ نکلے انہوں تے حضور نے بلائے کہ دیدہ دروازہ کھڑکا کے گئی آکھے چل مدینہ تے نو کملی والے پہ بلا دینے. او دے جذبات دا کی عالم ہو گیا. او بابا پاؤندے پیری مدینے والی ٹھر پہ آتے روندہ آوے تے لوگاں نو آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں مدینے میں نو بلایا جے, انہیں میں نو مدینے بلایا جے. بابا ٹوریا ٹوریا مدینہ طیبہ آ گیا.
آ کے مدینہ دیاں دیواراں چومدا ٹریا ٹریا گلیاں چ حضور دے ترے اقدس تے آیا تے کہن لگا السلام علیکہ یا محمد صلی اللہ علیہ وسلم. میرے نبی نے بابے نو قریب بلایا. بابا کہن لگا کملی والے بھلے بھاگ میرے تساں بلایا. انہاں راواں تو صدقے جتھوں پیغام گیا. سونا مینوں کیوں بلائے؟ اس طرح کر کے نبی پاک نے اس نوجوان والے اشارہ کیتا تے حضور نے اس بابے نو فرمایا بابا یہ نوجوان تیرا کی لگ دے؟ بابے نے جدو پتر وال ویکھیا تے بابے جملہ کی بولیا، غور نال سنو. بابا کہنے لگا کملی والیا اے میری جان ہے، اے میری جان ہے. سرکار نے فرمایا بابا آ پھر جڑی تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگا دیتی ہے. بابا زارو کتار رو پہ اجے نبی کریم تے بابے دے درمیان مکالمہ ہو رہا تے اچانک جبریل امین آئے تے عرض کیتی یا رسول اللہ اللہ فرماندہ فیصلہ بادج کرے ہو. اس بابے نے جدو مدینے تو تہاڈا پیغام گیا نا تے اے مدینے بل ٹریا تے مدینے تک آوندے آوندے نے رستے چ اپنے پتر دے دکھے چ ایک مرثیہ لکھیا، چند عربی دے شعر لکھے نے. اے بابے نو کہو کہ اپنے پتر دا دکھڑا سنا تے او شعر سنا. نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے کام کو شعر آکھے نے تو شعر تے سنا. بابا رو کے کہنے لگا سونا تو واقعی سچا نبی ہے. فرمایا کیوں؟ کہنے لگا سونیا وہ شعر تے جے میرے کناں نے بھی نہیں سنے وہ تے میرے دل وچ نے تے انہاں دی بھی خبر ہو گئی. فرمایا بابا نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا زمین دے فرشتے ہوے تے گل عرش تو پار دی سنا دے. سید عالم نے فرمایا بابا مینوں شعر سنا. سنو نوجوانوں انہاں اشعار دے اندر اس بابے نے دکھڑا کیڑا سنایا. بابا رو کے کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی اللہ دی بارگاہ چردہ کردا رہیا یا اللہ مینوں ایک پتر دے دے. میں کعبے دے دروازے پھڑ کے عرضہ کردے رہا یا اللہ مینوں ایک پتر عطا کر دے پتر عطا کر دے. میاں صاحب فرما دے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں با نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے. عرض کردہ کملی والے میں دعاواں کردہ رہا ہوں یا اللہ میں نو بڑے پیدا سہارا دے دے. عرض کی تھی کملی والے آؤ اللہ نے میں نو سونا جا پتر دے دیتا ہوں اے دنیا دے آیا تے میری جان بن گیا. کملی والے آؤ ساری ساری رات دے سرانے بے کی گزاری اے روندہ سی میں روندہ سا اے حسدہ سی میں حسدہ سا انہیں کدے بیمارے ہو جانا اے دے مرم دے خوف نہ میں جوندہ ہی مر جاندہ رہے ہوں. عرض کی تھی کملی والے آؤ آدھے مونچ لک میں نکال کے میں دے مونچ ڈال دا رہے آؤ. کملی والے اے عرب دیاں پہاڑیاں گبان انہوں قدیاں تے جو کہ سارا سارا دن سیر کراندہ رہے آؤ. کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلنا والا آج میریاں شکیتہ میرے نبی انہوں لگاندہ ہوئے. عرض کی تھی کملی والے بیلا بھی آ گیا اے دے وال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی. سونے آج پترے نے جو گائیں ہو گیا ہے میرے نبی نو میری شکیتہ بیا کر دائے. بابا کہنے لگا سونے آؤ تسو میرا پتر کی شکایت کر دیں. میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندہ میرے باپ دا خرچہ میرے کلو نہیں چکیا جاندہ میرے باپ نو منع کرو میرے کلو پیسے نہ مگیا کریں. باپے دی چیخ نکل گئی رو کے کہنے لگا کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا اجے دیاں کمائیاں جو میرے حصے موگ گئے. عرض کردہ سنے آؤ میں سنے مدینے والا نبی کہندہ ہے جدو بیٹیاں تے بہنوں دروازے آ جاؤں انہاں نو خالی نہ بیجے آج. عرض کردہ کملی والے آؤ میریاں بہنیں ہوندیاں نے میریاں بیٹیاں انہوں ملنے ہوندیاں نے اے دیاں پھپیاں دے دیاں کملی والی میں کمائی کرن جوگا نہیں رہا ہاتھ کمب دین
لک ڈول گیا ہے کملی والے آپ بہنا تے بیٹیاں نو دروازے جو خالی کے میں بے جاؤ اے دیکھو نو تھوڑے جے پیسے لے کے اپنیاں دے دیاں بہنا نو دے دینا دھیاں نو دے دینا کملی والے آؤ جے تسی کہندے ہو اج تو بعد میں دیکھو نو کچھ نہیں مانگا گا بابا اس درد نال رویا صحابہ دیاں چیخوں نکل گئیاں میرے نبی زاروں کی تار روندے جا رہے سرکار فیصلہ نہیں اٹھل کے کھڑے ہو گئے میرے آقا ٹوڑے ٹوڑے سنوں جوان دے قریب گئے پتھر مارن والن دعاواں دین والا نبی میرے آقا نے دے غصے جو سنوں جوان دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن پاپ دیاں شکایتوں کرنے والے آؤ محمد عدالت فیصلہ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا فرمایا میرے آقا نے فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دا تیری کمائی بھی تیرے باپ دیئے تیرا باپ جی میں چاہوے تیری کمائی چے تصرف کرے جتھے چاہوے خرچ کرے تو کون ہمیں اپنے باپ دی کمائی چے حصے لکڑن والا کہ ابو جی میری کمائی چے تو ہاڑا حصہ ہے فرمایا کمائی لیا کے باپ دی تلی تے رکھ تے اپنے ابو کو اپنا حصہ مانگ میری ملت نوجوانوں اللہ دے محبوب کریم علیہ السلام نے جب ماں نشانہ دیتیاں تے باپ نو بھی عظمتہ دیتیاں ماں تے باپ اس باغ دے مالی نے جڑا تیرے گھر دا باغ ہے تے مالی ٹر جاواں تے باغ اجڑ جاندے نے اے باغ دے مالی ہوندے نے دعا کریا کرو مالی سر تے قائم رہن مرنا سارے ہمیں پر دعا کریا کرو کسے دے ماں پہ نہ مرن سر تو سائے نہ جاون انج لگدا جی میں آسمان تو علاوہ سر تے سایہ کوئی نہیں رہا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا باپ مرے باپ مرے پھر ننگا ہووے پیر مرن کڈ خالی ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں مرے ماں پہ مکدے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے باپ مرے اے محمد بخشاؤ اجڑ جاندہ جے میں لاؤ ماں تے باپ دو میں انسان دی زندگی چے کیسی حیثیت رکھ دینے جی میں انسان انج سمجھو کہ درخت تے ماں تے باپو دی جڑ نے جب تک درخت جڑ نہ جڑیا رہے تر و تازہ رہن دے جڑ تو جدا ہو جائے سک جان دے ختم ہو جان دے اپنی جڑاں دے نال قائم رہا جے ان دائیہ قلبی والا واقعہ اے میں ادھار کر لینا جے گرمی بڑی ہے یار ہیں اے سارے دے موسن ہیں لو جی وہ کہندے نے حضرت دائیہ قلبی والا واقعہ سنا جو مختصر لو جی قاری صاحب کہندے نے چلو مختصر ہی سنا دیو جی بسم اللہ حضرت دائیہ قلبی والا واقعہ بڑا معروف ہے پاکستان چو روزانہ منوں کسی نہ کسی خطے چو سنانا پہن دائی تو وہ جو ہے نا سارے دن بھائی نبی کریم علیہ السلام مدینہ طیبہ دی گلی چو گزرے تو سونا جا نوجوان ملیا جدا نام دائیہ قلبی مدینہ طیبہ دے قریب ایک گاؤں سی تے اس گاؤں دے بہت بڑے چودھری سن 700 افراد دے قبیلے دے سردار سن
علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اتنے حسین سن کہ اپنے چہرے تے نقاب رکھ دے سن کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوت فرماتے ہیں اتنے حسین سن کہ عورتاں دروازے پیچھے چھپ کے سارا تھارا دن او دا رستہ اڑیک دیاں سن کہ کدو گلی چ گزرے تے ویکھ لئیے، اتنے حسین سن۔ او کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا۔ رات نو نبی پاک نے سجدے جو دے واسطے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی، عرض کی تھی یا اللہ دحیت قلبی نو ایڈا سونا بنائے تے کدھر دوزخ چ نہ سڑ جائے، ان میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے۔ رات نبی کریم نے دعا کی تھی صبح دحیت قلبی روندے نبی پاک دے قدمہ چاہ گئے تے عرض کر دیں یا رسول اللہ میں نو پیغام سناؤ جڑا اللہ نے توہانوں دے کے بھیجے۔ نبی کریم نے اللہ دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا۔ دحیت قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہ اتنے کتنے اللہ نے میں معاف نہیں کرنا۔ سرکار نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہتا۔ انہیں کلمہ پڑھیا تے پھر رو نے فرمایا کیوں رونا ہے، ہوں تے معافی مل گئی۔ عرض کی تھی یا رسول اللہ اللہ سارے گناہ معاف کر دے گا پر سید عالم میں ایک گناہ کیتا تیرے رب نے منہ معاف نہیں کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تھی حبیب کردگار صلی اللہ علیہ وسلم میں جس قبیلے دا سردانا اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے۔ اے حبیب داور میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا، میرے آقا زاروں کے تار رو پہ۔ تو سکرولیا والے معاشرے چھ دیکھا ہوئے گا کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں لگاتار ہو جامنا یہ کے بعد دیگرے تو لوگ کہندے نے بڑا افسوس ہویا تو اڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی، پر بیٹی دے آؤں تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دے وائے۔ قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور، اللہ فرماندہ میں جنہوں چاہاں بیٹیاں دیواں تے جنہوں چاہاں بیٹے دیواں۔ قرآن چ رب نے دھیاں دا ذکر پہلے کیتا تے پتران دا ذکر بعد چ کیتا۔ قرآن مجید اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، اللہ فرماندہ قیامت نے دفن ہون والی بچیاں اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا میں نے کیوں ماریا سی، تے باپ کو کوئی جواب نہیں ہوئے۔ دحیت قلبی عرض کی تھی میں 70 بچیاں دفن کی تھی، میرے نبی روئے جبریل آ کے عرض کی تھی انہوں کہہ دیو کہ آئندہ نہ کریں گے تے پچھلے گناہوں دی معافی ہے۔ معافی میں لگی پھر رو رہے، فرما ہون کیوں رونا، عرض کی تھی ایک گناہ یاد ہے اللہ نے او نے معاف کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کسی دور دراز وچ ملک واسطے میں کئی سال لی تجارت لی جا رہا، بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں، بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں کئی سال دے بعد آکے دروازہ کھڑکایا تے چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے، میں پوچھا تو کون ہے، دھیاں والے بیٹھے ہو انہاں دھیاں نو پیوان تے بڑے مان ہو دے جے، عید آوے گی بیکھے ہو بیٹی پا میں چھوٹی ہوئے یا جوان ہوئے، عید تے اپنے ویران کو کپڑے نہیں منگن گیا اپنے ابو کو منگن تے کہنے گیا بابا میں نو کپڑے لے دیو، کیونکہ بیٹیاں نو پتا ہوندہ کہ ویر انکار کر لے دینے پر باپ بیٹیاں نو انکار نہیں کر دے، تے یہاں دا مان باپ ہوندے اج بھی ادھی رات ویلے باپ گھر آوے نا تے کوئی مقدرہ والا پتر ہی سینے لگ دا نہیں تے دھیئیں دوڑ کے پیوماں نو جب پھر مار دیا، اور دھیئاں نو پیوماں دیاں ڈیکھائیں بکھریاں ہو دیا، وہ بچی جنہیں اپنا باپ جے ویکھیا ہی نہیں، انہوں باپ دیاں خبریں کنیاں کو ڈیکھا سن کنے کو مان سن کے جدو دحیت قلبی پوچھا نا تو کون ہے، تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہاں، میں اس گھر دے مالک دی بیٹی ہاں۔ عرض کی تی سونیا میرے لبا جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہاں۔ عرض کی تھی کملی والے نا یا کھا بچی نا میری لتانو جب مار لے آؤ، رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں بیخ دی رہی ہوں،
میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی کملی والے بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دا یا مارینا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے انی پیاری بچی میرے خون میں کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لماؤ پھر خیال آیا لوگ آئے اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیٹی نو بیوی نو یا کہنو تیار کر انو دفن کرے آؤ کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھیں عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دا یا مارینا اے دی ماں مر جائے گی بڑے چاوانل پال دی رہی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والی جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لکھن دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویخ دی رہی ہوں میں تینوں وجہ مار دی رہی ہوں وے بابا آ گیا ہے آجا میں نو کھلونے لے دے آجا جوڑے لے دے آجا نان کے چلنے عرض کی تھی سونیا بچی نو میرے آمد چاہ چڑے ہوئے نہیں میں بچی نال بول دائی نہیں عرض کی تھی سونیا جنگلے آیا ہوں بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤں وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پھلا دیئے نالے کہن دیئے بابا چھامیں آ جاؤ بڑے سالان دا تھکے آیا ہیں آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نال بول دائی نہیں کملی والی قبر تیار ہوئی بچی قریب آئی منو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں بیٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا مارینا میں تے تیریاں راواں ویخ دی رہی ہوں وے بابا مارینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی وے بابا مارینا میں کھلونے بھی نہیں آواگی دی بابا مارینا جوڑے بھی نہیں آواگی دی بابا مارینا نون کے بھی نہیں جاندی عرض کی تھی کملی والے ترسنا آیا میں مٹی پاندہ رہا بابا بابا کر دی رہی اج بھی رات نو لیٹنا کرنا چو دیاں بابا بابا دیاں وادیاں دیاں عرض کی تھی سونے نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ بھی نہیں چاندی مارینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے ترسنا آیا میں مٹی پاندہ رہے انہیں آخری بلے آسمان بلے بیٹھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آکے دیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے آنا والیا ذرا جلدی آ جاؤ دیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک تارے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے نے آکے دائیا چپ کر جا کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دائیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دائیا کل بھی دوسری باری گل سنائی حضور نے فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے کریم نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے پھر فرمایا تین بیٹیاں پھر فرمایا جنہوں رب دو بہنہ دے فرمایا میری سنت سمجھ کے بہن تے بیٹی نو پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت نو جنت چ میرے اتنا قریب ہوئے گا جیوے شہادت دی انگلی تے نال دی انگلی ہون دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی
دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنیا حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بنی تے بیٹیاں تے بہنہ جنت دی راداری تے ٹکٹا بن گئیاں انہاں پاک بعد ماما دا صدقہ اللہ غلام فرید صاحب اور دیگر تمام احباب جنہ دے ماں پہ دنیا